خانقاہ دولر شریف کے عظیم ولی کامل میری مراد پیر طریقت رابر شریعت ابو الفضل صاحبزادہ پیر سید سعید احمد المعروف حاجی پیر سرکار، آپ کے لخت جگر پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری، آپ اپنی گفتگو فرمائیں گے۔ تمامی احباب اپنی محبتوں کا اظہار فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، خانقاہ عالیہ خواجہ دائم الحضوری قصوری، خانقاہ عالیہ دولر شریف، نعرہ حیدری، صاحبزادہ پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام میرے پیارے پیر بھائیوں، میرے بزرگوں، اج جمعۃ المبارک دی نشست تے میں اور تسی اپنے شیخ کامل دی بارگاہ چ حاضر ہیں۔ اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے، ساڑی نماز جمعہ پڑھنا اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے، اور ساڑا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پڑھنا اللہ تعالیٰ اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے، اور حضور دی تعریف کرنا، حضور دی ثنا بیان کرنا، حضور دا میلاد کرنا اللہ تعالیٰ ساڑیاں نسلاں دے وچ بھی یہ جاری رکھے، اور اللہ تعالیٰ ساڑیاں آون والیاں نسلاں نو بھی عاشق رسول بنائے، اور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے عشق نو، حضور دی محبت نو اے دسیا گیا ہے کہ اگر حضور دی محبت تلاش کرنی ہے تے حضور دی آل دی محبت، آپ دے اہل بیت دی محبت سرکار دی محبت نو تلاش کرو۔ حضور علیہ السلام دی محبت اگر چاہی دیئے، سرکار دی رضا چاہی دیئے تے حضور دی آل نال پہلے پیار کرو۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم راضی ادو ہوندین بندے تے جدو اس دل دے اندر حضور دی محبت ہووے لیکن سرکار دی اہل بیت دی محبت نہ ہووے تے حضور اس بندے تے راضی نہیں ہوندے، سرکار اپنی محبت نو بھی قبول نہیں کردے، تے حضور دی محبت، سرکار دے اہل بیت دی محبت تلاش کرنی چاہی دیئے۔ سانو تربیت ملیے، ان دے تے سانو نویں کسے ریسرچ دی ضرورت نہیں ہے، اس تے سانو کوئی نویں کسے دی دلیل دی ضرورت نہیں ہے۔ ساڑے فقہا نے، ساڑے محدثین نے، ساڑے علماء نے، ساڑے اولیاء نے اپنیاں ساری زندگی دے مطالعے اور ریسرچ تو بعد سانو یہی سبق دیتا ہے کہ حضور دے اہل بیت دی محبت سرکار دی محبت ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل نو پیچھے چھاڑ کے حضور دی اہل بیت دی محبت نو چھوڑ کے اگر تسی عشق رسول دا دعویٰ کرو تے حضور اس عشق نو قبول نہیں فرماندے، سرکار اس عشق نو پسند بھی نہیں فرماندے۔ اور علماء نے لکھیا ہے، بلکہ امام اعظم ابو حنیفہ پوری دنیا تے سب تو زیادہ سنی مسلک دے اندر حنفی ہیں، اور الحمدللہ اسی بھی حنفی ہیں۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دے اسی پیروکار ہیں، تے آپ نے زندگی دے چند سال
امام جعفر صادق علیہ السلام دی بارگاہ چ آپ دی شاگردی وچ گزارن. تے آپ نو ایک شخص نے پوچھیا کہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ کہ حضور آپ دی عمر کی ہے؟ تے آپ نے فرمایا میری وہی عمر ہے جڑے چند سال میں امام جعفر صادق علیہ السلام دی شاگردی وچ گزاری ہے، بس اتنی ہی میری عمر ہے. میں جو سیکھیا ہے وہی سیکھیا ہے، اس تو بعد کچھ نہیں سیکھیا. اور جو میں انہاں چند سالاں دے وچ آپ دی بارگاہ وچوں سیکھیا ہے وہی میرے واسطے کافی ہے. اور آپ نے فرمایا کہ میں وہی تحریر کر دیتا ہے اور میری وہی عمر ہے، میری وہی کمائی ہے. لہذا یہ گل واضح میں کر دیواں کہ سانو حنفیاں نو اگر کوئی آکھے کہ اسی جعفری نہیں ہیں، کچھ لوگ ہیں جڑے آندے نے اسی جعفری فرقے نال تعلق رکھنے ہیں، تے ساڈے تو بڑا جعفری ہے ہی کوئی نہیں. کیونکہ اسی جس فقہ نو فالو کرنے ہیں امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دی، تے امام اعظم ابو حنیفہ فرماندے کہ میری تے زندگی ہوئی ہے جڑی میں امام جعفر صادق علیہ السلام دی غلامی اور آپ دی شاگردی اور آپ دی خدمت جڑا وقت گزاریا، بس وہی میری زندگی ہے. اور میں جو بیان کردا پیاں آپ دی بارگاہ چوں سن کے آپ کولوں سکھ کے میں بیان کردا. لہذا سنی ہونا اتنا بڑا اہل بیت دا محب ہونا ہے کہ اس تو بڑی اہل بیت دی محبت دا دعویٰ اور ہے کوئی نہیں. لیکن افسوس دا مقام ہے کہ ساڑھے سنی جڑے ہیں وہ اہل بیت اطہار پاک دا ذکر اتنا گھٹ کر دیں. اگر کوئی کرے تے ایسا سنیاں دے اندر ساڑھے سنیاں دے اندر ایک ایسا گروہ ہے کہ کوئی اہل بیت اطہار پاک دی تعریف کرے انہوں بھج کے شیعہ آکھ دیں دے. واضح روے کہ اہل بیت دی محبت دا نام اگر شیعہ ہونا ہے تے پھر ساڑھے تو بڑا کوئی شیعہ نہیں ہے. اگر شیعہ ہونا، اگر اہل بیت دی محبت دا مطلب مولا علی دی محبت دا مطلب امام حسین، امام حسن، سیدہ پاک اور آپ دی اہل بیت دا، آپ دی آل دا اگر کوئی محبت اپنے آپ نو آکھے اور آپ دی تعریف کرے، ہاں یہ گل اسی ضرور آکھنے ہیں کہ اہل بیت دی محبت صحابہ کرام تے اسی تبرہ کرن دی اجازت نہیں دیندے. اہل بیت دی محبت دے اندر اسی یہ نہیں آکھ دے کہ جناب تسی صحابہ کرام نو تبرہ کرو، انہاں نو برا بھلا آکھو، اے اسی نہیں آکھ دے، اس دی اجازت اسی نہیں دیندے. لیکن اہل بیت دی محبت ہی تا اصل ایمان ہے. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بڑا مقام ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او ہستی ہیں جنہاں نو حضور نے اپنی جگہ تے امامت واسطے حکم فرمایا. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او ہستی ہیں جڑے حضور دے یار غار ہیں. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین ہیں، پہلے خلیفہ راشد ہیں. اور آپ جس ویلے ممبر خلافت تے بیٹھیں تے حضور دے نواسے آپ نو آکھ دیں کہ ایس ساڑھے نانے دے ممبر تو اتر آؤ تے آپ اتر آن دیں. اور آپ فرمان دیں حضور یہ تو تہاڈا ہی ممبر ہے، میں تو صرف تہاڈی خدمت واسطے بیٹھا. اے محبت دا درس دیتا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. لہٰذا یہ گل میری یاد رکھو میرے پیر بھائیو، میرے پیارے دوستو، ہمیشہ یاد رکھو حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے صاحبزادیاں دے نال حسنین کریمین آپ کھیڑ دے پیان تے آپ نے فرمایا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نو کہ تو ساڑے غلام دا بیٹا ہے. تے انہاں محسوس کیتا کہ میں امیر المومنین دا بیٹا تے مینو امام حسن تے امام حسین آکھ دے پین کہ تو ساڑے غلام دا بیٹا ہے. تے انہاں جا کے حضرت عمر دی بارگاہ عرض کیتی کہ ابا جان مینو حسنین کریمین نے آکھیا کہ تو ساڑے غلام دا بیٹا ہے. تے حضرت عمر فرمایا کہ جا میرے بیٹے انہاں کولو لکھوا کے لے کے آ. وہ گئے، انہاں نے آکھیا کہ تسی لکھ کے دیو کہ میرے والد تواڈے غلام ہیں تے میں تواڈے غلام دا بیٹا. آپ نے لکھ کے دے دیتا
تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ اے جیڑی سند ہے اے میری بخشش دی ضمانت ہے کہ میں امام حسین تے امام حسن دا غلام ہاں تے میں رسول اللہ دی آل دا غلام ہاں اور میرا بیٹا انہاں دے غلام دا بیٹا ہے. لہذا آپ نے فرمایا کہ جس ویلے میں دنیا تو جاواں میری مزار دے وچ سند رکھ دی ہے میرے واسطے بخشش دا ذریعہ. اے محبت حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اہل بیت اطہار پاک نال کر کے وکھائی. اے او محبت ہے جڑی صحابہ کرام نے حضرت ابو بکر صدیق نے آپ نے محبت فرمائی اور حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا یہ مقام آ کہ اماں جی پاک آپ دی یہ محبت آئی اہل بیت اطہار پاک نال کہ جس ویلے سیدہ پاک سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا پاک آپ سفر فرماندیاں کہ نہیں ایک جگہ تو دوسرے مقام تے جاندیاں تے آپ اپنے پیچھے آپ دے قدماں دے نشان نو مٹا دیندے آن کہ سیدہ پاک دے قدماں نو کوئی آپ دے قدم زمین تے لگے ہوئے آپ دے قدماں دے نشان نو بھی کوئی ویکھ نہ سکے. اے او محبت آئی جس محبت نے پھر حضور نے فرمایا کہ سلمان میرے اہل بیت چو ہے. حالانکہ اہل بیت تاں او ہیں جڑے کہ سرکار نے پنجتن پاک آپ نے اپنی چادر تطہیر دے اندر آپ نے اپنی کالی کملی دے وچ مولا علی امام حسن امام حسین اور اماں جی پاک نو جس ویلے لے کے تے آپ نے فرمایا آپ نے دس دیتا کہ میری اہل بیت ہیں میری اطرت ہیں. لیکن گل کر مقصد یہ ہے کہ انہاں نال پھر محبت دا عالم جڑا ہے وہ حضرت سلمان فارسی انہاں نال اتنا پیار کردے آن اہل بیت اطہار پاک نال اماں جی حضور دی اتنی تعظیم کردے آن تے آپ نو بھی آپ نے فرما دیتا کہ سلمان بھی حالانکہ فارس دے رون والے تے آپ نو کہہ دیتا کہ بھی میری اہل بیت ہے. تے گل یہ ہے کہ دین اسلام دے وچ مقام ہوندا ہی ہے جنوں سرکار پسند فرما لویں. باویں کوئی عبادتاں کردا رہ جاوے باویں کوئی شریعت دے علم پڑھدا رہ جاوے باویں کوئی حافظ قرآن ہو جاوے باویں کوئی عالم دین ہو جاوے باویں کوئی بہت بڑا شیخ یا پیر بن جائے لیکن وہ حضور دی بارگاہ اگر ردیا گیا تے سمجھو ختم ہو گیا. ان دی ہر چیز ختم ہو گئی. ان دی عبادت ان دی ریاضت ان دی ساری جستجو ان دا سارا علم اس دا سارا عمل ان دی ساری زندگی دی ریاضت اس نے جتنی تبلیغ کیتی جتنا اس نے قرآن پڑھیا جو کچھ بھی کیتا سب ختم ہو گیا جدو سرکار نے انہوں ناپسند کر لیا. حضور نے پسند نہیں فرمایا گل ختم ہو گئی. تے حضور نے پسند کر لیا تے پھر ایک یہودی جڑا سید زادی دیا یہودی ایک سید زادی دا احترام کرے تے پھر حضور اس دے بھی خواب چاہ کے انہوں بخشش دی ضمانت دے دینا. اگر حضور نا پسند فرماویں تے باویں کوئی بھی ہوئے وہ ختم ہو گیا ان دی ہر شے ختم ہو گئی. لیکن اگر آپ پسند فرما لویں تے پھر ایک سید زادی دی تعظیم کرن والا یہودی بھی جڑا ہے حضور خواب دے وچ انہوں بھی جنت دے گھر بکھا دیندا. یہ گل میری یاد رکھنی ہے میرے پیر بھائی. اسلام دین اسلام دے اندر مقام اس دا ہی ہے جس نو حضور نبی پاک نے پسند فرما لیا. اس واسطے بزرگان دین نے فرمایا کہ حضور اعلی حضرت بریلوی نے بھی ایتھے ہی فرمایا یا رسول اللہ تیری معراج کہ تو لوح قلم تک پہنچا. یا رسول اللہ تیری معراج کہ تو لوح قلم تک پہنچا. کریم آقا میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا. معراج تو بڑا تھا کوئی مقام نہیں نا. معراج تے حضور تشریف لے گئے اللہ کریم دی بارگاہ تو اگاں کوئی وڈی بارگاہ تا ہے ہی نہیں. تے حضور جدو سفر معراج تے تشریف لے کے گئے اللہ رب العزت نال ملاقات فرمائی. اس مقام تے تشریف لے گئے جتھے اللہ تعالی خود اللہ تعالی دا نور موجود آئی. ہر چیز اوتھے اس تو اگاں سب ختم آئی. اس تو اگے کوئی مقام ہی نہیں آئی. تے حضور اس آخری مقام تک گئے
یہ सफरे मेराज मेरे आका ने फरमाया। ते आला हजरत फरमाया या रसूल अल्लाह तुहाडी मेराज तां इह कि जिथे तुसी गए उस तू अगे कोई मकाम ही नहीं है, लेकिन करीम आका साडी मेराज ये है असां गुलामां दी कि असी उस जगह ते पहुंच जावीए जिथे तुहाडे कदम मौजूद होवन। असी उत्थे मौजूद हो, असी पहुंच गए ते साडी ये मेराज है। लिहाजा ये गल याद रखनी है मेरे पीर भाइयों। ए मेरे बच्चे साडे इत्थे अकैडमी दे तालिब इल्म पढ़दे पैण, मैं इन्हां वास्ते एक कुरान करीम पढ़दे पैण, कुरान पाक हिफ्ज करदे पैण। कुरान पाक कलाम इलाही है, अल्लाह ताला दा कलाम है, ते एक कलाम इलाही नू अपने सीने दे अंदर महफूज करदे पैण, और इस तू बड़ा कोई मकाम नहीं। लेकिन मैं हाफ साहब नू कल परसों चौथ शायद मैं गल करदा पिया, खास तौर ते मैं जाके गल कीती कि हाफिज जी इन्हां बच्चियां दे दिल दे विच इश्क रसूल पैदा करो, इन्हां बच्चियां दे दिल दे विच इश्क अहले बैत पैदा करो, इन्हां दे दिलां दे विच सहाबा इकराम दी ताजीम और मुहब्बत पैदा करो, इन्हां दे दिल दे विच अल्लाह ताला दे कामिल वलियां दी मुहब्बत पैदा करो और आले रसूल दा एहतराम पैदा करो। इन्हां दे दिल दे अंदर इन्हां दे वालदैन दी मुहब्बत पैदा करो। इन्हां नू सिखाओ कि जिस तरह ये अपने पीर नाल हाथ चुम के मिलते ने, इसे तरह ये अपने वालदैन दे भी हाथ चुमिया करन और उन्हां दी ताजीम कीती करन जिस तरह अपने पीर दे और अपने उस्ताद दे हाथ चुमदे। लिहाजा ये गल याद रखनी है मेरे प्यारे पीर भाइयों कि अगर बंदा हाफिज़े कुरान भी होवे ते दिल दे विच अगर आशिक़े रसूल इश्क़े रसूल ना होवे ते उंदा हाफिज़े कुरान होना भी बेमानी हो जाता, उंदा ईमान मुकम्मल नहीं होंदा। और हजूर दी मुहब्बत नू सानू हुक्म है कि तलाश करो करीम आका दी अहले बैत दी मुहब्बत विच। और अगर बंदा हजूर दी अहले बैत दी मुहब्बत नाल दिल रखदा होवे, सरकार दी मुहब्बत रखदा होवे, लेकिन सरकार दे यारां नाल प्यार ना करदा होवे, उन्हां दी ताज़ीम ना करदा होवे, ते फिर ईमान फिर भी मुकम्मल नहीं। लिहाजा मेरे पीर भाइयों ये ओ तरीका है जिहड़ा कि 1400 साल तू इस अकीदे दी इस मुहब्बत दी असी हिफाजत के अज अल्हम्दुलिल्लाह दाइमल हजूरी इस्लामिक अकैडमी दे बच्चे जो अज साडे दरमियान मौजूद हैं। हाली टाइम की होया आज साडे दरमियान मौजूद हैं। इन्हां बच्चियां ने कुराने पाक हिफ्ज़ भी कर रहे हैं, कुराने पाक नाजरे नाल भी पढ़ रहे हैं, सही तलफ़ुज़ और सही किरत नाल भी पढ़ रहे हैं, और इन्हां दा इम्तिहान अज लिया गया है। और इन्हां दे इम्तिहान दा जो नतीजा है वो बहुत बड़ी परसेंटेज है जिहड़ी कि हाफिज़ साहब ने मैनू दसी है, और उन्हां कोल रिकॉर्ड भी मौजूद पिया है। और ये मैं समझना, मैं खुली दावत देना कि जिहड़े लोग दरसो तदरीस नाल ताल्लुक रखदे हैं, उलमा हैं, हुफाज हैं, वो जिहड़ा भी आके जिस वक्त भी आके साडे अकैडमी दे अंदर साडे बच्चियां दा इम्तिहान लेना चाहे, किसी बच्चे नू चेक करना चाहे, उन्हां दा सबक सुनना चाहे, ते वो सुन सकदा है। ये मेरी खुली दावत है, खुली पेशकश है कि जितने भी, बल्कि मेरा मैसेज रिकॉर्ड कर लिया जाए, इसनू बल्कि सोशल मीडिया ते भी नशर किया जाए कि दाइमल हजूरी इस्लामिक अकैडमी जो कि खानकाह आलिया मुहम्मदिया हजूरिया दौलर शरीफ ते इथे अकैडमी दा कयाम है। इस अकैडमी ते बच्चे जो हाफिज़े कुरान और जो कारिए कुरान बन रहे हैं, इन्हां बच्चियां दा कोई भी किसी भी दरसगाह नाल ताल्लुक रखन वाले हुफाज कारी उलमा इम्तिहान लेना चाहन ते मेरी तरफों खुली दावत है कि वो आके इन्हां बच्चियां दा इम्तिहान ले सकते हैं, और अगर कोई कमी पेशी है तो साड़ी रहनुमाई फरमा सकते हैं। मेरी ये सब नू दावत है। और अज दा इम्तिहान जो है जो कि इन्हां बच्चियां दा लिया गया है, उस दी जिहड़ी परसेंटेज है
وہ 97% ہے. 97% جو کہ امتحانات انہاں دے لے گئے تے اے اس دی اج دی اے پرسنٹیج ہے جس دی میں بڑی مبارکباد پیش کرنا حافظ صاحبان نو، اور خصوصی طور تے میں انہاں نو اے دعا دینا اللہ تعالیٰ انہاں دی اے کاوش اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے، اور اس اکیڈمی نو اللہ تعالیٰ ایک بہت بڑی یونیورسٹی دے اندر تبدیل کرے. اور پہلے دن تو میرے پیر بھائیوں میری ہمیشہ ایک کوشش رہی ہے اور یہی خواب رہا ہے، یہی جستجو رہی ہے. میرے نال جتنے ساتھی آن سن 2013-14 تو لے کے انہاں دے نال پہلے دن تو یہی خواب ویکھ کے چلے آسے کہ خواجہ صاحب دے آستانے تے اسی ایک بہت بڑی یونیورسٹی بنانی ہے. تے یونیورسٹی دا پہلا سٹیپ ایک اکیڈمی، اور اکیڈمی تو بعد انشاءاللہ یونیورسٹی دا سفر ساڈا جاری ہے. اور اس سفر دے وچ تسی ساڈے نال رہو، سانو اپنی دعاواں تو نوازو، اور انشاءاللہ اللہ دے فضل دے نال تسی انشاءاللہ ویکسو کہ ان قریب اے یونیورسٹی بن جاسی انشاءاللہ. اور اج انہاں بچیاں واسطے انعامات دی تقسیم واسطے، انعامات تقسیم کرن واسطے اور میں یقین کرو حافظ جی ہن تسی اگے اعلان خود کرنا جی بچیاں چلو رکھو جی. یہ سالانہ امتحان ہے کہ ششما ہے 3 مہینے بعد. یہ بھی رکھ دیو تے تے ہن انشاءاللہ انہاں بچیاں نو انعامات جس طرح حافظ صاحب جس ترتیب نال انہاں نو بلاندے انہاں نو پیش کرنے ہیں. اللہ تعالیٰ انہاں نو مزید کامیابی عطا فرمائے. اور یہ بڑی وڈی خوش قسمتی ہے میرے پیر بھائیو، یہی اپنی کمائی ہے. اور میں سمجھنا کہ جڑے صحیح سمجھدار لوگ ہیں نا میرے نال چلن والے، انہاں نو میری ذات تو گلے شکوے ہو سکتے ہیں کہ میں کسے دے فاتحہ چ نہ پہنچیا ہو ساں، یا میں کسے نال ویسے دنیا داری دے لحاظ نال انہاں دی توقع دے مطابق شاید نہ چل سکیا ہو ساں. لیکن جس نظریے اور جس مشن تے میں انہاں دی محبتاں نو لایا ہے، جڑے لوگ صحیح سمجھ والے لوگ ہیں، جڑے اگر نہیں سمجھ رکھ دے تے سمجھ والے لوگاں تو رہنمائی لے لویں کہ اسی اس بندے نال یا اس سلسلہ طریقت نال چلے آسے، تے انہاں ساڑیاں محبتاں نو جڑا رخ دیتا ہے وہ دائم الحضوری اسلامک اکیڈمی بنا کے اور ایک ایسا سلسلہ درس و تدریس دا شروع کیتا ہے جتھے بچے قرآن پاک دے حافظ بندے پین، قاری قرآن بندے پین، اور تبلیغ دین دا مشن جاری کیتا ہے. تے او لوگ سمجھ جا سین کہ اے وہی رستہ ہے جڑا کہ سچیاں لوگاں دا رستہ ہے، اور اے وہی رستہ ہے جڑا کہ کامیابی والا رستہ ہے. اور یہی مشن لے کے میرے خواجہ صاحب غریب نواز اتنے تشریف لے کے آیان. میں آج پھر اس دی وضاحت کر دیواں کہ میں اس قابل نہیں، ایک کرم ہے، ایک نگاہ ہے کہ میرے جیسے نا اہل اور نا قابل شخص تو میرے پیر نے اپنے فیض دے نال، اپنے کرم دے نال، اپنی نگاہ دے نال ایو جا کام لیا ہے. اور میں سمجھنا کہ اللہ پاک دا بڑا بڑا کرم ہے، بڑی وڈی عطا ہے کہ اللہ تعالیٰ جنہاں تے راضی ہوندا ہے انہاں نو اپنے دین دے رستے تے لا دیندا ہے. تے ہن انشاءاللہ انہاں نو بچیاں نو انہاں
پیارے معزز بچیاں نو انعامات دا سلسلہ جڑا ہے وہ شروع کریں۔ بسم اللہ الرحمن الرحیم، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ حدیث پاک ہے کہ تم میں سے بہترین ہے وہ شخص جو قرآن پاک خود سیکھے اور دوسروں کو سکھائے۔ اللہ کریم کے کرم سے اور یہ اپنے پیر و مرشد کی نگاہ خاص سے دائم الحضور اسلامک اکیڈمی کا انعقاد کیا۔ اس کے بعد پھر سلسلہ شروع ہوتا ہوتا امتحانات تک جا پہنچا۔ ایک امتحان ہوا، دوسرا، تیسرا، الحمدللہ اب یہ چوتھا امتحان ہوا ہے۔ اللہ کریم کے کرم سے چاروں امتحانات میں بچوں نے اچھے مارجن سے نمبر لیے ہیں۔ تقریباً 95% رزلٹ ہمیشہ رہا ہے۔ اور جیسے میرے پیر و مرشد نے فرمایا کہ ہم علل اعلان یہ بات کرتے ہیں کہ آپ کسی بھی جگہ سے آ کے یہ ہمارے بچوں سے سن سکتے ہیں، مدرسے کا وزٹ بھی کریں، آئیں، دیکھیں، بچوں سے سنیں۔ اگر کہیں ہم کوئی غلطی کر رہے ہیں تو ہم بخوشی اس کو قبول کریں گے، اور ہماری اصلاح فرمائیں تو ہم انشاءاللہ اس غلطی کو دور کریں گے۔ تو آئیے میں یہ آپ کو عرض کرتا ہوں کہ ہمارے سب سے پہلے ہم انعامات کا سلسلہ شروع کرتے ہیں اپنی ناظرہ کلاس سے۔ ناظرہ کلاس میں ہمارے جو سب سے پہلی پوزیشن لی ہے وہ ہیں شاہ زیب بن تنویر حسین۔ شاہ زیب بن تنویر حسین، میں قاری صاحب سے عرض کرتا ہوں کہ آپ اپنے ہاتھوں سے اور پیر و مرشد کے دست مبارک سے آپ ان کو انعامات دلوائیں۔ یہ بچہ ہے جس نے الحمدللہ پہلی پوزیشن حاصل کی ہے ناظرہ کلاس میں، شاہ زیب بن تنویر حسین۔ اور ہمارا دوسرا بچہ جس نے سیکنڈ پوزیشن حاصل کی ہے فضل قادر بن مظہر حسین ہے۔ فضل قادر بن مظہر حسین، اس بچے نے سیکنڈ پوزیشن حاصل کی ہے ناظرہ کلاس میں۔ اور تیسرا بچہ جو ہے ناظرہ کلاس کا ارسلان بن نظر علی، ارسلان بن نظر علی، تھرڈ پوزیشن اس نے حاصل کی ہے۔ اب آگے حفظ کی کلاس کی طرف چلتے ہیں۔ الحمدللہ ہمارے قاری صاحبان نے بڑی محنت کی اپنے بچوں پر۔ دونوں قاری صاحبان نے اپنے بچوں کو دن رات ایک کر کے محنت کروا کے بچوں کو یہ پوزیشنیں دلوائی۔ اور آپ کو بتاتا چلوں کہ حفظ کلاس میں 15 بچے ایسے ہیں جنہوں نے 100 نمبر حاصل کیے ہیں۔ قاری شاہد صاحب ان کے پاس جو بچے پڑھتے ہیں، سب سے پہلے ان کا اعلان کرتا چلوں کہ محمد عبداللہ بن صدیق، انہوں نے پہلی پوزیشن حاصل کی ہے۔ محمد عبداللہ بن صدیق۔ سیکنڈ پوزیشن جس کی ہے مہر علی بن شہباز علی، مہر علی بن شہباز علی۔ تھرڈ پوزیشن جس کی ہے افتخار احمد بن مختار احمد۔ ہماری دوسری کلاس جس کے مدرس ہیں قاری یوسف صاحب، ان کے بچوں میں جس نے پہلی پوزیشن حاصل کی ہے صدام حسین بن ریاض حسین، صدام حسین بن ریاض حسین۔ سیکنڈ پوزیشن جس بچے کی ہے ہماری اکیڈمی کا یوں کہہ لیں کہ سب سے چھوٹا بچہ ہے علی حسن بن شہباز علی، علی حسن بن شہباز علی، سیکنڈ پوزیشن اس نے حاصل کی ہے۔ تھرڈ پوزیشن جس کی ہے مجاہد حسین بن محمد اشرف، مجاہد حسین بن محمد اشرف۔ انعامات دینے میں کافی مشکل کا سامنا ہوا ہمیں، کیونکہ 15 بچوں نے 100 نمبر لیے، لیکن ہم نے انعامات جو دیے وہ پاروں کے حساب سے دیے کہ جس بچے نے زیادہ پارے پڑے ہوئے تھے اور نمبر لیے ہیں 100، تو ان کو فرسٹ، سیکنڈ اور تھرڈ پہ رکھا ہے۔ اللہ کریم ان کو باعمل حافظ قرآن اور باعمل عالم دین بنائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ۔
بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و عطرتہ بعدد کل معلوم لک. تمام پیر بھائی ایک دفعہ سورہ فاتحہ شریف 3 دفعہ سورۃ اخلاص اول آخر درود پاک پڑھ کے میرے مل کر بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و عطرتہ بعدد کل معلوم لک. یا باری تعالیٰ جو کلمات طیبات پڑھے گئے، جو درود و سلام پڑھیا گیا، اس دا ثواب حضور دی بارگاہ حضور دے والدین ماجدین پاک دی بارگاہ، بیٹے پاک بیٹیاں پاک دی بارگاہ، جمیع صحابہ کرام، اہل بیت اطہار پاک، شہداء کربلا، اسیران کربلا، تمام سلاسل دے بزرگان دین، بالخصوص خاندان دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ، حضور خواجہ صاحب دے آباء و اجداد شیوخ تمام، اور آپ دے تمام سلسلہ عالیہ دے، آپ دے تمام جسمانی روحانی اولاد، حضور خواجہ سید شبیر احمد شاہ قصوری رحمت اللہ علیہ، حضور پیر سید محمد منیر احمد شاہ صاحب، پیر سید محمد مشتاق احمد شاہ صاحب، پیر سید سعید احمد شاہ اور حاجی پیر سرکار رحمت اللہ علیہ، اور ساڑھے جتنے پیر بھائی دوست احباب اس دنیا تو چلے گئے، جتنے حاضرین بیٹھے انہاں دی آباء و اجداد نے جتھوں کلمہ پڑھیا ہے اتھوں لے کے ہن تک جو جو اس دنیا تو چلا گیا، سب دی ارواح نو پیش کرنے اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما. خاص طور تے رجب علی درویش 3 دن پہلے انہوں دا انتقال ہویا، بڑی دیر انہوں نے تھے خدمت کی تھی. میرے مولا انہوں دی روح نو احسال ثواب پیش کرنے ہیں، اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما. یا باری تعالیٰ کرم فرما، جو بیمار ہیں انہوں دیاں جسمانی روحانی بیماریاں دور فرما، جو بے اولاد ہیں انہوں نیک صالح اولاد نرینہ عطا فرما، جنہاں کل بیٹے نہیں انہوں پیارے بیٹے عطا فرما، جو کسے بھی مشکل پریشانی دے وچ مبتلا ہیں انہاں دیاں مشکلاں آسان فرما، جو کسے بھی دکھ چین انہاں دے دکھ دور فرما، جو مقروض ہیں انہاں قرضیاں تو نجات عطا فرما. میرے مولا کریم ہر دا بھلا ہر دی خیر فرما. جو پیر بھائی تشریف لے کے آئیں کسے بھی جو بھی نیک دلی مراد لے کے آئیں، میرے مولا سب دیاں نیک دلی مراداں اپنی پارگاہ الہی دے اندر قبول منظور فرما. گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ، قصوری راہ حضوری کن دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ. اور خاص طور تے میں دعا کرنا حافظ صاحب واسطے، ساڑے انہاں نے محنت نال بچیاں نو قرآن کریم پڑھایا، اور جنہاں بچیاں نے پڑھیا انہاں واسطے دعا کرنا اللہ تعالیٰ انہاں سب نو دین اسلام دا خادم بنائے، اللہ تعالیٰ سانو سب نو دین اسلام دا خادم بنائے. اور اسی اے اکیڈمی ایک یونیورسٹی بندی اسی ویکھیے انشاءاللہ. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا رب. تمام پیر بھائی لنگر شریف کھا کے جاؤ، لنگر وچ بڑی شفا ہے، اور لنگر شریف کھا کے جاؤ لازمی.